ووالدنا وبنينا وجعلنا حمدا وجعلنا نهارا ما لكم لا تؤمنون بالله والآخرة صدق الله العظيم. رمضان المبارک کا آخری اشرا شروع ہو چکا ہے. یعنی اپنے آپ بخشان کا اللہ تعالیٰ نو راضی کرن دا آخری موقع آ گیا. بہت ساری چیزاں نے جہاں ایک مسلمان جڑا روزے دے وچ کردا ہے، نمازاں پڑھدا، تراویحاں، تلاوت قرآن، صدقات و خیرات، سحریاں، افطاریاں، غرباء دا خیال، مساکین دے بارے یعنی کہ ایک ہمہ جہتی زندگی ہے جڑی رمضان دے اندر گزاردا ہے. پھر اپنے نفس تے کنٹرول کرنے کی کوشش کردا ہے، زبان تے کنٹرول، پیٹ تے رزق حلال کی کچھ ہے. ایک مومن یہ نال ہے کہ ظاہر ہے کہ ہر انسان نو مسائل ہوندے نے، تکالیف، پریشانیاں ہر بندے دے نال کسی نہ کسی قسم دی پریشانی ہے جڑی کو جڑی ہوئی ہے. تے کوئی ایسا نسخہ، کوئی ایسا وظیفہ کہ جڑا انسان دے سارے مسائل نو حل کر دے. کوئی منو پوچھے گا، کوئی کسی عالم دین نو پوچھے گا، کوئی عاملہ نو وظیفے پوچھے گا. لوگ دستے بھی نے فلانا وظیفہ اینی باری کر، فلانا اینی باری کر، تیری فلانی مشکل حل ہو جائے گی، تیری فلانی مشکل حل ہو جائے گی. ظاہر مشکلات انسان دیاں بڑیاں نے. ایک باپ دی حیثیت نال ہور کنے ایک مسئلے ہوندے نے بندے نو، بیٹے دی حیثیت نال، شوہر دی حیثیت نال، کسی معاشرے دا ایک فرد ہون دی حیثیت نال کافی چیزاں نے جڑیاں انسان تے عائد ہوندیاں، لیکن انسان اپنے آپ کو کمزور پاندا ہے. تے وظیفے لوگ تلاش کردے نے، دستے بھی نے، لیکن ایک ایسا وظیفہ جڑا حضرت نوح علیہ السلام یعنی ایک عظیم و شان پیغمبر نے اپنی امت نو دسیا سی. اور یہ ایسا وظیفہ ہے کہ یہ ہر نبی نے اپنی امت نو دسیا، اور خاص طور پہ ساڈے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے بار بار سانوں یہ دسیا. اور یہ وظیفہ ہے استغفار کا وظیفہ. استغفار کا وظیفہ، استغفار معافی منگنے نو کہندے نے. استغفار قیامت والے دن جس بندے نے اپنے صحیفے دے اندر، اس حدیث پاک دے اندر من وجد فی صحیفتہ کثرت الاستغفار طوبی لہ، جس بندے نے اپنے صحیفے میں قیامت والے دن زیادہ سے زیادہ استغفار لکھا ہوا دیکھ لیا تو اس کو جنت کی خوشخبری سنا دو. استغفار یہ معافی منگن دا نام ہے. میرے کو جڑے لوگ سوال پوچھتے ہیں، میں روزانہ 100 باری استغفار کر کے سونی ہے، میں نے کی پڑھنی ہونی ہے؟ بس یہی استغفار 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 100 باری پڑھ لے. استغفار پاوے 1,00,000 باری بھی کہندے رہو، او دے نال استغفار دا حق ہے، او دا نام ہے. جی میں کہاں تسبیح کرو، تسی کی کرو گے؟ سبحان اللہ. تو جے تسی کہو تسبیح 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 تے او دا کی نتیجہ نکلنا ہے؟ تے استغفار ہے معافی منگن دا نام. اور معافی منگنا کی ہے کہ اے اللہ تعالیٰ میرے گناہ بخش دے. استغفر اللہ ایک لفظ، ٹھیک ہے، ایک لفظ ہے. اگر منگنا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، اے گنتی شروع ہوئی ہے ہوں تھوڑی. نوح علیہ الصلوۃ والسلام نے اپنی قوم جڑی بہت ہی باغی قوم سی، اور قرآن و حدیث تو پتہ چلتا ہے کہ ایڈی بدتمیز قوم کٹ ہی آئی ہوئے گی جنہیں نوح علیہ السلام کی قوم سی. یعنی جاندیاں بجدیاں انہوں نے اپنے کنا چنگلیاں دے لینی ہیں. منہ حضرت نوح علیہ السلام جیسی عظیم شخصیت جہاں پہلا رسول سی اس کائنات دے اندر، انہوں دیکھ کے منہ لپیٹ لینا، ہاں جی، اور آپ دے اوتے پتھر مارنے، آپ دے نال مجادلہ کرنا.
کہ तुहाडे नाल घटिया लोग ने असीं किवें बईए वगैरह वगैरह। उन्होंने भी नबी अल्लाह ताला के नबी ने कहा कि देखो फकुल तुस्तगफिरू रब्बकुम इन्नहु काना गफ्फारा, बस तुम कहो अस्तगफिरुल्लाह, अल्लाह से माफ़ी मांगो, इन्नहु काना गफ्फारा। ए देखो हुण चलिया वजीफा जिहड़ा हज़रत नूह अलैहिस्सलाम ने दस्सिया, इस्तगफार करो बस, इन्नहु काना गफ्फारा, बेशक अल्लाह ताला गुनाहों को माफ़ करने वाला है, इन्नहु काना गफ्फारा। फिर वो तफसील जिहड़ी इंसानी ज़रूरतां ने दुनिया दे उत्ते, जिस जिस मुसीबत च इंसान गिरफ्तार होंदा है, जो जो कुछ अल्लाह कोलों चाहिदा होंदा है, ਉਹਦੇ कुछ दरवाजे ने, वो बड़े बड़े दरवाजे जिक्र किए हज़रत नूह अलैहिस्सलाम ने। फ़कुल तुस्तगफिरू रब्बकुम इन्नहु काना गफ्फारा युरसिलिस समा अलैकुम मिदरारा। अल्लाह ताला पहला काम तो ये करेगा कि युरसिलिस समा अलैकुम मिदरारा, आसमान से तुम्हारे लिए मूसलाधार बारिश बरसाएगा। हुण तुसीं समझोगे, असीं भी समझोगे सिर्फ बारिश बरसाएगा किड्डा क काम, लेकिन बारिश के जिहड़े समरात ने इंसानी जिंदगी के उत्ते की हुंदे ने, ये तुहाडे जिमीदारां कोलों छुपे दे ने। यानी बारिश जदों हो जाती है उदों कुरान मजीद कहता है कि मैं मुर्दा जमीन नूं जिंदा कर देना, और बारिश की वजह नाल फसलां होणगियां, जानवर होणगे, बाल इंसानी तरक्की का एक बहुत बड़ा शोभा है कि बर वक्त अल्लाह ताला बारिश बरसा दे। तो फरमाया युरसिलिस समा अलैकुम मिदरारा, आसमान से अल्लाह लगातार बारिश बरसानी शुरू करेगा। व युमदिदकुम, युमदिद मदद, मदद लफ्ज़ नजर आ गया ना, युमदिद, व युमदिदकुम तुम्हारी मदद करेगा, बी अमवालिन पैसे देकर, दौलत के साथ, व बनीना और तुम्हें बेटे भी अल्लाह देगा। यानी बेऔलादी का भी इलाज कर देता बिच, बारिश दे के तो एक पूरा खुशहाली का दरवाज़ा खोले अल्लाह पाक ने। दूसरा अल्लाह ताला कहता पाया कि मदद करूँगा, अल्लाह ताला तुम्हारी मदद करेगा, बी अमवालिन व बनीना, माल भी अल्लाह देगा और बे औलादों को औलाद भी अल्लाह देगा। और औलाद भी विच कुड़ियां का जिक्र नहीं किया कि शायद मुश्किल ना समझना अपने वास्ते, बनीना बेटे देगा अल्लाह ताला, ठीक है। अल्लाह ताला माल से और बेटों से तुम्हारी मदद करेगा। वह यजअल लकुम जन्नातिन, और तुम्हारे लिए फसलें और बागात बनाएगा। वह यजअल लकुम अनहारा, और तुम्हारे लिए अल्लाह ताला दरियाओं और नहरों को जारी कर देगा। अच्छा हुण देखो कितनी चीज़ां ने इंसानी ज़रूरियात, इंसानी कमियां जड़ियां अल्लाह ताला ने हज़रत नूह अलैहिस्सलाम की ज़बान चों कढ़ा के सानू ये दसिया कि दुनिया का कोई मसला, कोई परेशानी और कोई तुहाडी जिंदगी के अंदर खला होवे जिहड़ा किसी तरीके दे नाल वो पाड़ा मिलदा ना होए पिया, ते तुसीं परेशान ना होवो, तुसीं सिर्फ इक्को ही काम शुरू कर दिओ, अस्तगफिरुल्लाह अस्तगफिरुल्लाह अस्तगफिरुल्लाह। पूरी समझ दे नाल, पूरी बसीरत दे नाल, सोच समझ के इस्तगफार करने वास्ते मैं अगे भी तुहाडी खिदमत च अर्ज़ करना हुन्ना, जदों तक असीं अपने आप नूं सही समझते रहांगे ना कि मैं सही हाँ, मैं ठीक हाँ, मैं इबादत गुज़ार, मैं नमाज़ां पढ़ना, मैं नेक हाँ, मैं वली अल्लाह हाँ, उदों तक इस्तगफार जिहड़ा काम नहीं दिंदा। इस्तगफार उदों काम देगा जदों अपने आप नूं दिलों गलत और गुनाहगार तस्लीम कर लवेंगे। देखो तुसीं अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जिहड़े साडे नबी ने, ये इमामुल अंबिया है, नबियां दे नबी, और उन्हां दा जिहड़ा मुकाम है ये कोई इंसान दुनिया ते बयान नहीं कर सकता, अल्लाह ताला ही बयान करदा उन्हां दा मुकाम। लेकिन वो भी कहते हैं कि मैं रोज़ाना 70 मरतबा इस्तगफार करता हूँ। 70 मरतबा का मतलब ये नहीं है कि गिन के 70 बारी, यानी कि असीं इसे गल की कसरत ज़ाहिर करनी यार 20 बारी तेरे को गया, तो मतलब ये नहीं होंदा कि मैं 20 बारी गिन के गया, वो मतलब होंदा बेशुमार मरतबा गया। तो जदों अल्लाह के प्यारे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा कि मैं 70 बारी रोज़ाना इस्तगफार करता हूँ, तो वह मतलब है न जाने कितनी बारी अल्लाह के नबी इस्तगफार कर देना। और एक तो खुद इस्तगफार करना, एक अल्लाह ताला का भी हुक्म है कि ए मेरे नबी तुसीं हुण फाते बन गए, दुनिया तुहाडे अगे कलमा पढ़ गई, दुश्मन तुहाडे दोस्त बन गए, जिहड़े लोगों ने तुहानूं कढिया सी वो तुहाडे थल्ले लग गए,
ہاں جی قبیلیاں دے قبیلے فوجاں دیاں فوجاں ایک وقت سی تسی آندے سو کلمہ پڑھو ایک وہ وقت آ گیا کہ فوجاں دیاں فوجاں تانوں آ کے کہندیاں نے کلمہ پڑھاؤ یہ ساریاں کامیابیاں تو بعد اللہ کہندا ہے کہ ہن تسی یہ کام کرو اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر اب تم اللہ کی حمد اور ثنا بیان کرو واستغفر اور استغفار کیا کرو دیکھو ذرا کس ہستی نو کامیابیاں کنیاں دیتیاں نے اور پھر آخر دے اندر فرمایا کہ اللہ کو استغفار کریا کرو پھر اسی کدھر دے بیچارے ہیں کہ اسی اپنے کبھی استغفار سوچ سمجھ کے کرنا ضروری نہیں سمجھتے تے اس وظیفے نو کرنا شروع اگر کر دئیے نا اس وظیفے دی خاص بات یہ ہے کہ اسی سارے جڑے ہیں نا اسی اپنی ضرورتوں واسطے نماز پڑھنے عام طور پہ ساڈا جی کمر جھکتی ہے نا جی اسی سجدے جانے ہیں سانوں یہ نہیں ہوندا کہ اللہ ساڈے نال محبت کرے اسی اللہ تعالیٰ نال محبت کریے سانوں اللہ دے اگے پیار نال وہ محبت دے اندر جھکنا چاہیے یہ گھٹ دین چاہتا ہے بلکہ اسی جدوں سجدے جانے ہاں سانوں کتے مطلب ہے کہ بیٹیاں دی شادی دا بوجھ ہے چک گئے اللہ اگے کتے بیٹیاں دا نوکری دا مسئلہ ہے اللہ اگے چک گئے ہیں کتے سانوں ہور مسائل نے گزران دا مسائل ہے تنگ دستیاں نے جی دشمن دا خوف ہے تے اسی اللہ اگے چک جانے ہیں اے ساڈا کام ہے لیکن اصل اللہ دے اگے جھکنا یہ ہے کہ انسان ساریاں چیزاں نو پیچھے کر کے اللہ دی محبت دے اندر اللہ اگے جھک جائے ٹھیک ہے تے استغفار پڑھنے کا ایک تو یہ ہے کہ اللہ دی محبت یہ نصیب ہوتی ہے لیکن یہ جڑا حضرت نوح علیہ الصلوۃ والسلام نے وظیفہ دسیا ہے یہ سارے دا سارا جڑا ہے نا زیادہ تر یہ اندر دنیا دے مسائل اللہ تعالیٰ نے حل کیتے یعنی جنت تے ملے گی ہی ملے گی استغفار کرنے والے نو اللہ جڑیاں دنیا دے اوتے نعمتاں نے وہ ساریاں ساریاں عطا کر دے گا تے رمضان المبارک دے انہاں مقدس ایام دے اندر انسان دا دل کردا ہے یار کی پڑھیے کی منگیے تے اللہ نے بھی کیا پیغمبراں نے بھی کیا تے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا بھی یہ فرمان ہے کہ تسی اللہ تعالیٰ کولوں استغفار کرو ٹھیک ہے تے انہاں دناں چ استغفار نو اپنے واسطے لازم پکڑ لئیے استغفار کس طرح معجزے دسدا ہے کس طرح یہ چینج کردا ہے منٹاں دے اندر انسانی زندگی نو اور انسانی تقدیر نو او دے واسطے میں ایک واقعہ پیش کر کے تے اجازت لے لاں گا حضرت موسیٰ علیہ السلام تو پتہ انہاں دے واقعات اس واسطے نے کہ موسیٰ علیہ السلام نو انتظار نہیں سی کرنا پیندا وحی دا وہ کلیم اللہ سن ادھر گل ہوئی ہے تے ادھر اللہ نال انہوں نے پوچھ لیا تے بارش نہیں سی ہوندی اس زمانے دے نہ ٹیوب ویل سن بارشاں دے اوتے زندگی دا انحصار سی تے ساری قوم نو لے کے تے جنگل دے اندر نکلے اور صحرا دے وچ جا کے تے صفاں بنا لیاں کہ اللہ تے کولوں دعا منگیے کہ اللہ تعالیٰ بارش برسا دے اسی دوران اللہ تعالیٰ نے کہا کہ تواڈے اندر ایک شخص ہے جڑا 40 سال تو میری نافرمانی کر رہا ہے بہت گناہ گار ہے اور وہ دی وجہ دے نال میں بارش روکی دی ہے پہلا انہوں اپنے اندروں کڈو باہر اگر بارش دی دعا منگنی جے پہلا اس 40 سالہ نافرمان اور گناہ گار شخص نو باہر کڈو اپنے مجمع تو پھر تواڈی دعا وہ دی وجہ نال ڈکا پیا ہے تے موسیٰ علیہ السلام نے کہا جناب تسی دا نام دسو تاکہ میں انہوں باہر کڈا اللہ نے کہا میں چگلی نہیں کرتا کسی بھی نا نہیں دسنا وہ جو آواز لگا ہر ایک تک پہنچ جائے گی مجمع دے اندر آپ باہر نکل جائے گا حضرت موسیٰ علیہ السلام نے آواز لگائی وہ 40 سالہ گناہ گار انسان وہ 40 سالہ نافرمانہ انسان تیری وجہ نال بارش رکی دیا ترس کھا ساڑھے سارے تے باہر نکل جا تاکہ اللہ نے منوں کہا کہ دعا تاں ہی قبول ہونی ہے بارش دی اگر تو باہر نکلے گا لو جی ہوں باہر کیڑا نکلے سارے لوگ تونا چک چک کے دیکھن دوسرے حال کہ کیڑا باہر نکلدا وہ کیڑا ظالم دا پتر سی جدی وجہ نال بارش رکی دی سی تے سانوں بھی نال مصیبتاں پئی دیاں سن ہن سارے ہی دیکھن لیکن نکلے کوئی نہ ادھر وہ جڑا شخص سی جڑا جدی وجہ نال اونوں پتہ لگ گیا لے اج جڑی بےزتی ہونی ہے نا میری یہ بےزتی ساری دنیا دے سامنے اور اے جڑے لوکاں دے بچے پیاس نال بلکے نے جنہاں دے جانور پرائے مر گئے نے فاقے تے قحط پئے نے کی مصائب دنیا نے وہ ساری دی وجہ میں ہاں جدوں میں باہر نکلاں گا تے یا اللہ وہ پھر اللہ تعالیٰ دے نال ڈائریکٹ ہویا نا اتنے اور انہیں پھر کوئی آنسو بہایا کوئی چہرہ کج کے کہ اللہ منوں اج بچا لے میری عزت رکھ لے نہیں تے میرا رہنا کھ نہیں تے اسی دوران بارش شروع ہو گئی
بارش جدوں شروع ہو گئی تو لوگوں نے اعتراض کرنا سی، یا نبی اللہ تسی تو کیا سی بندہ باہر نکلے گا تو بارش ہوئے گی، تو نکلیا کوئی نہیں، اور بارش شروع ہو گئی۔ تو موسیٰ علیہ السلام نے کیا کہ میں پوچھ کے دسنا اللہ پاک نو۔ انہوں نے جدوں اللہ تعالیٰ کو پوچھا تو اللہ نے کہا کہ جس آدمی کی وجہ سے میں نے بارش روکی ہوئی تھی اب اسی کی وجہ سے بارش کر دی۔ جدوں نے استغفار کر لیا دل دے اندر، اللہ کو پردہ پوشی دی درخواست کی تھی، اللہ کو اپنا آنسو بہا لیا کوئی چھپ کے، تو اللہ تعالیٰ نے پھر او دا گناہ معاف کر کے تے جڑی بارش روکی سی وہ بارش جڑی اللہ پاک نے عطا فرما دی۔ اے استغفار میں حضرت عمر رضی اللہ تعالیٰ نے کہا کہ آسمان دا دروازہ ہے، جڑا بندہ استغفار کرن لگ پیندا ہے وہ آسمان دے دروازے نو کھٹکھٹان لگ پیندا ہے۔ حضرت عمر دے دور چ بھی قحط پیا سی نا، وہ بھی اسی طرح ہی دعا واسطے نکلے تے سارے جڑے مراسب نے انہوں نے چھڈ کے صرف استغفار کر کے تے واپس آ گئے۔ لوگوں نے کہا کہ دعا کرے تے انہوں نے جواب دیتا جی کہ میں نے آسمان کے ان دروازوں کو کھٹکھٹایا ہے جن سے بارشیں برستی ہیں، یعنی میں استغفار کر کے تے آ گیا اور استغفار ضرور بارش برسائے گا۔ تو میرے بھائیو، رمضان المبارک دیاں آخری ساتاں نے، یہ اندر ہی شب قدر بھی آنی ہے، یہ اندر ہی مغفرتاں تے بخششاں نے، تے اپنی انہاں دناں نو استغفار دے نال مزین کریے۔ دو تین الفاظ تہاڈی خدمت عرض کر دینا اپنی اپنی استطاعت کے مطابق۔ ایک تو ہے استغفر اللہ، ایک استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ، بہت بڑا استغفار ہے، آسان ہے۔ ایک ایدے نال ملدا جلدا ہی استغفار ہے جدے بارے چ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا سی کہ کبیرہ گناہ بھی کوئی کر لے نا، حتیٰ کہ کافراں دے نال جنگ دے اندر پٹھ پھیر کے نس جائے، انہوں اللہ تعالیٰ معاف نہیں نہ کرتا، بہت بڑا گناہ ہے۔ فرمایا اگر سوچ سمجھ کے استغفار اگر پڑھ لے گا تو اللہ انہوں بھی معاف کر دے گا۔ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، بہت ہی آسان ہے۔ پھر وہ پنجواں کلمہ جڑا ہے استغفر اللہ ربی من کل ذنب اذنبتہ عمدا و خطا سرا و علانیۃ، سارے بچوں کو اسی یاد کراندے رہنے ہیں۔ اینوں پڑھ لیا، اگر کچھ بھی نہیں انسان نو آندا، رب اغفر لی، حضرت نوح علیہ السلام دا جی، حضرت موسیٰ علیہ السلام نے بھی انہوں کو قتل ہو گیا سی، تمہیں پتہ ہوئے گا اس گل کا، تو انہوں نے موقع ماریا کہ نیت نہیں سی آدھی کہ مر جائے، لیکن وہ مر گیا، اس تو بڑا کیڑا گناہ ہو سکتا ہے۔ موسیٰ علیہ السلام نے کوئی لمبی چوڑی گل نہیں سی کی، صرف یہی کہا سی رب اغفر لی، یا اللہ مجھے معاف کر، مجھے کی پتہ سی میں ماریا نہیں جان بوجھ کے، رب اغفر لی، تے جڑے حافظ نہ بیٹھے تھے انہوں نے پتا ہے کہ اس تو اگے کوئی گل نہیں، غفر لہ، جیسے انہوں نے کیا رب اغفر لی، اللہ نے کیا جا معاف کر دیتے۔ تو انہاں دنوں دے وچ اس کام نو شروع کر لو، اللہ تعالیٰ میں نور تو عمل کرنے کی توفیق عطا فرمائے۔